محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم۔ الحمد للہ، الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ وما يعلم جنود ربك إلا هو وما هي إلا ذكرى للبشر۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، الحمدللہ سالانہ اجتماع اور عظیم الشان پروگرام برادرم جماعت مبلغ عظیم خطیب شہیر حضرت مولانا قاری محمد اکرم زاہد پٹوی صاحب حافظہ اللہ اور انہاں دے رفقا جس ذوق اور جس محنت اور محبت دے نال ایدہ اہتمام اور انتظام فرماندے نے، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ میرے بھائیوں، میرے برادر، رب العالمین نے بے شمار
مخلوقات نو پیدا فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام دی جتنیاں مخلوقاں نے اگرچہ ساریاں مخلوقاں چو اللہ نے انسان نو ہر حیثیت اور ہر لحاظ نال افضل اور اعلیٰ بنایا۔ انسان نو اللہ نے تخلیق دے لحاظ نال بھی اعلیٰ بنایا۔ انسان نو رب العالمین نے شکل دے لحاظ نال بھی اعلیٰ بنایا، عقل دے لحاظ نال بھی اعلیٰ بنایا۔ لیکن اللہ دیاں مخلوقاں انسان تو علاوہ اتنیاں زیادہ نے کہ انسان انہاں نو شمار نہیں کر سکتا۔ تسی اندازہ فرماؤ، بڑی تو بڑی مخلوق، چھوٹی تو چھوٹی مخلوق، آسماناں دے اوپر، آسمان دے نیچے، زمین و آسمان دے درمیان، زمین دے سینے تے، زیر زمین، سمندراں دے اندر، دریاواں دے اندر، ایسیاں اور اتنیاں بڑیاں مخلوقاں نے اللہ دیاں کہ ایک ایک دن دی جدی خوراک ٹنا دے حساب نالے۔ اس مالک دی عظمت تو قربان جاواں جیڑا ٹنا دے حساب نال اونا نو کھان واسطے رزق عطا فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال والاکرام رزق عطا، اور اندازہ فرماؤ کہ جنگلاں دے اندر شیراں نو کھان واسطے گوشت عطا فرما دیندا، سانو ایتھے 1000 روپے کلو لبدا تے او بھی پتہ نہیں کادا ہوندا ہے، اے بھی اللہ ہی جاندا ہے۔ اور جنگلاں چ رب شیراں نو کھان نو گوشت عطا فرماندا، ہنساں نو کھان واسطے موتی عطا کردا۔ اللہ ذوالجلال والاکرام دی چھوٹی تو چھوٹی مخلوق تسی انہوں دیکھ لو، بعض اوقات زمین تے بیٹھی ہوئے تے پتہ نہیں لگدا، اندازہ نہیں ہوندا، اتنیاں بے شمار مخلوقات۔ اور خود اللہ ذوالجلال قرآن دے اندر فرما رہے نے، اللہ ذوالجلال فرمان دے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، کہہ دو صلی اللہ کرو، تھوڑی جی ہمت کرو، صلی اللہ۔ میرا خیال ہے ہن ودی نو ڈر کوئی نہیں، اگرچہ 12:30 ہو گیا نے، پر اللہ سارے دا آؤنا انشاءاللہ قبول فرما کے نجات دا سبب بنان گے۔ آقا دا نام پاک سن کے درود پاک پڑھیا کرو، صلی اللہ علیہ وسلم۔ سوڑیا محبوبہ اعلان فرما دیو، اللہ ذوالجلال فرمان دینے، وَمَا يَعْلَمُ جُنُودَ رَبِّكَ إِلَّا هُوَ۔ اے میرے محبوب علیہ السلام دے تو آڈے رب دے جننے لشکر نے اونا نو جان تے کلا عرش والا اللہ ہی جان دائے۔ اونا تمام مخلوقات دے وچوں میں ایک مخلوق دا تذکرہ کرنا چاہنا جنو اسی عرف عام دے اندر مکھی آنے، مکھی دی مثال شہد دی مکھی، اے دی مثال مومن دی ہے۔ مومن تے شہد دی مکھی دومانو رب العالمین نے ایک جیسیاں خاصیتاں عطا فرمائیاں نے۔ ذرا اختصار دینا چند باتاں اس حوالے نہ نوٹ فرمانا۔ اللہ ذوالجلال والاکرام دیاں ساریاں مخلوقاں جو اللہ نے مکھی نو پیدا فرمایا۔ مکھیاں دیاں 2 قسماں نے، اسی طرح سونےوں بندیاں دیاں 2 قسماں نے، انساناں دیاں 2 قسماں نے۔
انسان چو دو قسم، ایک اللہ دے فرما بردار، ایک اللہ دے نا فرمان نے۔ مکھیاں دیاں دو قسمان نے، ایک شہد دی مکھی، ایک عام گھریلو مکھی ہے۔ اللہ نے مومن دی مثال شہد دی مکھی نال دیتی ہے۔ اور ذرا قرآن دے الفاظ تے غور فرمایا جے، اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو، فرمایا وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّخْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ۔ اللہ ذوالجلال نے شہد دی مکھی دا تذکرہ فرمایا، گھریلو مکھی نو اللہ نے ذباب کہہ کے قرآن چ ذکر فرمایا، اور شہد دی مکھی نو اللہ نے نحل کہہ کے قرآن دے اندر اینو رب العالمین نے ذکر فرمایا۔ نحل دا معنی اصل دے اندر تحفہ، عطیہ، یعنی یہ انسانہ واسطے تحفہ تیار کر دیے، انسانہ واسطے عطیہ تیار کر دیے۔ وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّخْلِ، اللہ وحی کر دینے شہد دی مکھی وال۔ ہن اس وحی دا معنی اے نہیں کہ شہد دی مکھی وال وحی کیتی ہے لہذا وہ نبی ہو گئی ہے۔ رب العالمین نے ایک اور جگہ وحی دا لفظ استعمال فرمایا۔ اللہ ذوالجلال فرمان دینے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اللہ نے اوتھے بھی وحی دا تذکرہ فرمایا، وحی دے الفاظ استعمال فرمائے، ایتھے مکھی واسطے فرمایا وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّخْلِ، اللہ نے شہد دی مکھی وال وحی فرمایا۔ کی معنی؟ وحی دی ایک قسم ہے کہ القاء کرنا، او دے دل وچے گل پا دیتی ہے، اللہ نے آرڈر فرما دیتا۔ شہد دی مکھی دی اللہ نے ڈیوٹی لگا دیتی ہے۔ وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّخْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ۔ ڈیوٹی لگ گئی ہے، اے جناب اپنا چھتا تیار کر دیے، کدی درختاں تے لگان دیے، کدی جناب بڑے بلندوں بالا پہاڑاں تے جا کے اپنا چھتا شہد والا لگان دیے۔ اور ایدہ شہد والا چھتا جیڑا کدی ایدے تے غور کرو نا، اتنا بہترین قسم دا اللہ نے انو عقل تے سمجھ عطا فرمائی ہے، ایڈی بہترین کارا گھری نال انہیں تیار کیتا ہے کہ بڑے بڑے انجینئر جڑے نے بغیر آلات دے او اے ہو جا چھتا نہیں بنا سکتے، جے ہو جی اللہ نے عقل تے سمجھ مکھی نو عطا فرما دیتی ہے۔ حالانکہ شاید چھتے دے وچ ہے بھی لٹکیا پر وچوں رڑدا، کیوں جی وچوں رڑدا؟ تو آڈے بس ہوئے تے روڑ کے چھڑو، بولو وچوں روڑدا ہے لٹکے چھتا پر وچوں شاید نہیں روڑدا۔ واہ میرے مالک عقل کیسی عطا فرمائے، کدی پھلاں تے بیندیے پہ رس حاصل کر دیے پہ، رس اکٹھا کر دیے پہ، کدی پھلاں تے بیندیے، کدی پھلاں تے جا کے بیندیے، کدی باغاں دا جا کے چکر لگان دیے۔ عقل مند ایڈیے، دانات سیانی ایڈیے،
गुजरां वाले तो उड्डे ते कामों की चली जाए, उथों उड्डे ते वांडो चली जाए, उथों उड्डे ते काली सूबे चली जाए, उथों उड़ के नारोवाल टुर जाए। अकलमंद ते सियानी एडी ए वापसी दा राह भुल दी। बोलो वाह, वापसी दा राह भुल दी। जेड़ी मिठा बनांदी ए ओ राह भुल दी, जेड़े मिठा खांदे ने ओ राह भुल जांदे ने। सियानी एडी है और जेड़ी आप बनांदी है ओ नहीं भुलदी, ते जेड़े खा लेंदे ने ओ राह कमले भुल जांदे ने। अल्लाह जुल जलाल ने ड्यूटियां लगा दित्तियां ने, और फिर एडियां दना ते एडियां सियानियां ने, एडियां अकलमंद ने, इन्हां जनाब ड्यूटी लगा दित्ती गई है। असल ते अल्लाह दी तरफों आर्डर ते हुक्म है ना, कोई मक्खी गंदगी ते बह के वापस अगर अपने छत्ते तक आउंदी, इन्हां दी एक अमीर हुंदी है, एक वडेरी हुंदी है जिहदा नाम यासूब है। ओ इन्हां दी मलका इनू समझिया जांदा और ओदा बकायदा हुक्म ते आर्डर मन्निया जांदा। साडे वाला हाल नहीं, जिधर जी आया टुर पिया ते पुछण वाला ही कोई ना होए। मलका है, सरदार है मक्खियां दी। अगर कोई मक्खी गंदगी ते बह के अपने छत्ते विच आउण दी कोशिश करे, दरवाजे ते ओनू खत्म कर दिता जांदा। ओदी सजा सजाए मौत हुंदी है। इतनी पाकीज़ा सोच वाली शायद दी मक्खी, और मोमिन दी मिसाल भी इंज दी है। मोमिन भी अकलमंद बड़ा हुंदा, मोमिन दी मिसाल शायद दी मक्खी दी है। शायद दी मक्खी चंगियां जगह ते बैंदी है, गंदी जगह ते नहीं बैंदी। मोमिन बंदा जदों बैंदा कुरान दियां मजलसां च बैंदा, जदों बैंदा हदीस दियां मजलसां च बैंदा, जदों बैंदा जिक्र फिक्र दियां मजलसां च बैंदा। मोमिन बंदा जदों बैंदा अल्लाह दियां फरमा बरदारियां वाली जगह ते बैंदा है। ते दूसरी मिसाल जेड़ी है ओ भी मक्खी दी है। ओ मक्खी गंदगी ते बैंदी है, ए कमला गंदियां महफिलां च बैंदा, चोरां डाकुआं दियां महफिलां च बैंदा, शराबियां जुएबाजां दियां महफिलां च बैंदा, ए बदनसीब शिरक ते बिदअत दियां महफिलां च बैंदा। अल्लाह सानू शहद वाली मक्खी दा अंदाज अपनाने दी तौफीक अता फरमा दे। बल्कि मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पाक पैगंबर अलैहि सलाम दे सहाबा फरमांदे ने, अल्लाह दे पाक नबी ते जदों वही नाज़िल हुंदी ना, उदों अंदाज इंज दा हुंदा सी जिवें शहद दियां मक्खियां इकट्ठियां हो के उड़दियां ने, उन्हां दी पिनपिनाहट हुंदी है। वही दे वेले प्यारे पैगंबर ते इंज दी आवाज आया करदी सी, यानी वही दी मिसाल भी शहद दियां मक्खियां दे नाल दे के समझाया। और इहो ही ना एक दिन प्यारे पैगंबर अलैहि सलाम आप तशरीफ फरमाने, सहाबा मेरे पाक पैगंबर दे इर्दा गिर्द मौजूद ने, और हुजूर अलैहि सलातो वस्सलाम ते जदों वही आया कर दे, मेरे आका दी पेशानी मुबारक ते पसीने दे मोती बन बन के बिखर दे जा रहे ने। आप दा सर मुबारक जरा झुक जांदा, कंधे झुक जांदे। अज भी सहाबा फरमांदे ने प्यारे पैगंबर अलैहि सलाम दे पेशानी मुबारक ते पसीने दे कतरे बन बन के बिखर रहे ने। आप दा सर मुबारक झुक गया है, कंधे मुबारक झुक गया ने। थोड़ी देर दे बाद मेरी सरकार ने अपना सर मुबारक उठाया, आसमाना दी तरफ देखिया, आका ने एक दुआ फरमाई, अल्लाहुम्मा ज़िदना वला तनकुसना, आइज़्ज़ना वला तुज़िल्लना।
اکرمنا ولا تہنا. اے نبی نے دعا کر کے نا آپ فرماندے نے میرے تے 10 ایتاں ایسیاں نازل کیتیاں گئیاں نے, اگر کوئی بندہ انہاں 10 ایتاں دے مطابق اپنی زندگی بنا لے, انہاں 10 ایتاں تے عمل کر لے تے اللہ اس بندے نو جنت دا حقدار بنا دیں گے. اور ایتاں کیڑیاں نے آقا پڑھ دے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون. 10 چیزاں میرے پاک پیغمبر نے اللہ دے قرآن دیاں گنوائیاں تے نال فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. جیڑا اینا 10 چیزاں دے مطابق زندگی بنا لے عمل کر لے اللہ انہوں جنت دا حقدار بنا دیں دینے. یعنی میرے پاک پیغمبر علیہ السلام تے جدوں وحی آؤندی ہے صحابہ فرماندے نے انج دی آواز جی میں شہد دیاں مکھیاں دی پن پناہٹ دی آواز ہوندی ہے. میرے بھائی انساناں دیاں بھی 2 قسماں نے اور اندازہ فرما لو نا ہے دو میں ہی انسان نے, ایک نیک ہے ایک بد ہے, ایک اللہ دا فرما بردار ہے ایک مالک دا نافرمان ہے. وہ ہے دو میں ہی انسان نے, ایک راتاں گزاردا کلباں دے اندر, ایک دی رات گزر دی ہے سینمیا دے اندر, ایک دی رات گزر دی ہے ٹھیٹھراں دے اندر, ایک دی رات گزر دی ہے شراب و شباب دیا محفلاں دے اندر, ایک دی رات گزر دی ہے اللہ دیا نافرمانیاں دے اندر, اور ایک دی رات گزر دی ہے تے رب دے سامنے کھلوتیاں گزر دی ہے او دے سامنے روندیاں گزر دی ہے. مومن تے مواہد دا فرق ہی بڑا عجیب ہے دو میں انسان. کدی اندازہ نہیں جے کیتا اکو ہی باپ دے 2 بیٹے, اکو ہی باپ دے 2 بیٹے نے, ایک اللہ دا بڑا ہی فرمان بردار ہے, ایک حد تو زیادہ اللہ دا نام فرمان ہے. ایکو باپ دے 2 بیٹے نے, ایک سرمایہ دار لکھ پتی ہے, ایک گلیاں دیاں ککھاں تو بھی ہولا ہے. ایکو ہی باپ دے 2 بیٹے نے پر گجراں والے تقسیم رب العالمین دیئے. اور کیڑے ویلے الفت بھی یاد آئے, بڑی پیاری گل کیتی فرماندے نے کتے چہرے چو چو کر دینے, کتے چہرے چو چو کر دینے, کتے رنگی رہندے اڈے نے, کتے چہرے چو چو کر دینے, کتے رنگی رہندے اڈے نے, کئی وچ بڑھاپے جوان دسن, کئی وچ جوانی بڈے نے, کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں, کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں. جاؤ ذرا اپنے معاشرے دے اندر نظر مار کے ویکھ لاؤ, باپ بیچارہ پتر دی حالت کی ہے, دن بدل دیاں پتہ لگدا, حالات بدل دیاں پتہ نہیں لگدا, دن بدل دے رہندے نے, وقت ایک جیسا نہیں رہندا, کیونکہ قرآن دا فیصلہ بھی ایک ہوئی ہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ.
دن لوکاں وچ بدل بدل کے آوندے رہندے نے، حالات ایک جیسے نہیں رہندے۔ باپ بیچارہ چھپڑاں تو پانی پیندا پھردا، باپ گلیاں چ تکے کھاندا پھردا، پتراں نو اولاد نو اللہ نے عزت اے کرمال ہن نیسلے تو ارا کھلوندا ہی نہیں۔ خیر نہ اینو کتھے عام پانی نہیں لنگدا، ٹوٹیاں دا پانی نہیں لنگدا، اے نیسلے تو ارا کھلوندا ہی نہیں۔ تقسیم کی دیئے او بولو، تقسیم رب العالمین دی۔ کتے چہرے چو چو کر دینے، کتے رنگی رہندے اڈے نے، کئی وچ بڑھاپے جوان دسن، کئی وچ جوانی بڈے نے، کتے سبحان اللہ سبحان اللہ، واہ میرے مالک میں تیریاں قدرتا تو صدقے جاواں، کتے ٹانگے جوگے پیسے نہیں، کئی چاڑ جہازی اڈے نے، کئی حکم چلاندے پھر دینے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے، اور گال بڑی پیاری کر دینے، ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرماں والے نے، کتے لسی پینو مل دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، کتے سونا سونا ہی سونا ہے، کتے کنا وچن والے نے، کسے نئے لگل پالنے، کئیاں لا پرانے سٹے نے، ہے ایک کوئی وال انگوران دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، ہے ایک کوئی باپ دے دو پتر نے، ایک کروڑاں پتی ہے، ایک گلیاں دیاں ککھاں تو ہولا نظر آؤندا، ایک جناب لکھاں پتی ہے، ایک ریڈی لا کے گزارا کردائے بیا، سبحان اللہ۔ دو پرانے ماں پیو جائے، ایک مشرک ایک مواحد ہے، دو پرانے ماں پیو جائے، ایک مشرک ایک مواحد ہے، ایک مندہ کئی خداوانو، ایک کہندہ اللہ واحد ہے، ایک بدتاں لئی مر جاندے نے، ایک سنتاں اتوں کٹے نے، ہے ایکو وال انگوران دی، کچھ مٹھے نے کچھ کھٹے میں۔ اللہ ذوالجلال والی کرام نے قسمہ بنا دیتیا نے نا، مکھیاں دیاں دو قسمہ، انسان دیاں دو قسمہ، شاید دی مکھی مضبوط بڑی ہندی ہے، شاید دی مکھی جناب استقامت دا پہاڑ ہندی ہے، جتھے نے چھتا لگایا نا ہنیریاں چل دیا نے، چکھڑ چول دے نے، بارشاں پیندیاں نے، اولے پیندے نے، اور کدی اے اپنا ٹھکانہ چھڑ کے ناس دی، پکی بڑی ہے، استقامت بڑی ہے۔ مومن دی مثال بھی اے ہے، مومن تے چکھڑ چول دینے، حق دی خاطر کدی مارا پیندیاں نے پیاں، حق دی خاطر کہ تو گالیاں پیندیاں نے پیاں، حق دی خاطر کہ تو چڑکاں پیندیاں نے پیاں، حق دی خاطر کہ تے بچے زبا کیتے جا رہے نے، حق دی خاطر کہ تے سینے تے خنجر چلائے جا رہے نے، حق دی خاطر کدی بمبان دے تماکے آنا سینے چھلنی کروائے جا رہے نے۔ اور مومن دی مثال اور شہد دی مکھی دی مثال ہے کہ وہ جتنی مضبوط بہادر ہے اپنا ٹھکانہ چھڑ کے جاندی نہیں۔ مومن بھی سمجھدا کہ میرے بچے ذبح ہو جائیں، میری دولت لٹ جائے،
جسم دا انگ انگ کٹیا جائے میں سب کچھ برداشت کر سکنا وا، لیکن رب دی توحید دے ٹھکانے تو اور آمنہ دے نال دی سنت دے ٹھکانے تو باز نہیں آ سکتا۔ مومن دی مثال، اللہ سانو شہد دی مکھی جیسا میٹھا بنا دے۔ ہولی ہولی آکھیا دے، ہور ہولی آکھیا دے۔ ایک گل ہور بھی سن لو، مومن دی مثال میں دے رہا، غور فرمایا جے۔ مکھی ایڈا ودیا تے ایڈا میٹھا شہد بنا دیئے کہ جدی کائنات وچ مثال ہی کوئی نہیں۔ اچھا اسی کوئی چیز بنانے ہیں نا، فلانے نے جی کھیر بنائی ہے، کڈی میٹھی ہے، جویں شہد میٹھا، فلانی شہد ایڈی میٹھی ہے جویں شہد میٹھا ہوندا۔ کدی کسی آکھیا فلانے جناب فلانے بندے کو شہد لے آندا ایڈا میٹھا جویں ہے مثال کوئی؟ فلانے کو لو شہد لے آندا جی بڑا ہی میٹھا، کڈا میٹھا جویں چینی میٹھی ہوندی۔ شہد دی مٹھاس دی دنیا تے کوئی مثال، اور مومنہ شہد بن جا۔ کی بن جا؟ شہد بن جا۔ اور دوسرے نمبر تے مومن واقعتاً میٹھا ہوندا، نرم مزاج ہوندا، نرم طبیعت ہوندا، جیڑا اے دے کول بیندا اینو اپنا بنا لیندا، اپنا گرویدہ کر لیندا۔ تے اگلی تصویر دے دونوں روخی ہوندے نے نا۔ دوسری مثال، شہد دی مکھی ہے چھوٹی جنی ہے، رب نے انہوں اپنے دفاع واسطے ایک ڈنگ بھی لا دیتا ہے، اپنے دفاع واسطے جنہ چر انہوں کو چھیڑے نہ کچھ آندھی نہیں، تے جیڑا چھیڑے پھر انہوں چھوڑ دی نہیں، اپنے دفاع واسطے کدوں ہل دیئے جدوں انہوں کوئی چھیڑ دا، جان بوجھ کے انہوں پریشان کرے، تے پھر رب نے انہوں ایک ڈنگ لا دیتا، جنوں لا دے وے نانی چیتا کرا دیں دیئے۔ حضرت صاحب منہ سجا کے لگے پھر دن کہنا، ہاں منہ دے لڑ گئی ہے تے اینج بابڑ بلا لگ دے پیا، انہیں پتہ لگ گیا دے مٹھی بھی بڑی ہے تے جے تنگ کرو گے تے کوڑی بھی بڑی ہے۔ مومن دی مثال بھی انجی ہے، مومن بہادر بڑا مٹھا بڑا، اے دے قریب آو اپنا گرویدہ بنا لے گا، لیکن مومن دی رب العالمین دی توحید، مومن دی خیارت کوئی اللہ دی توحید ویچ شرک دی ملاوٹ کرے، کوئی مومن ہو آکے پیارے پیغمبر دی سنت دے اندر بدعات دی ملاوٹ کرے، مومن برداشت کردہ نہیں۔ اور مومن ہو اگر جان بوجھ کے چھیڑی جائے، جمیں خیر نال آج کل ساڑھے گوانڈی چھیڑن ڈہنے، کدی سیال کوٹ دی سرحدے جناب گولہ باری ہو رہی ہے، اینے پاکستانی شہید ہو گیا نے، کدی جناب واگا بارڈر دی شہرتے جان بوجھ کے شرلیاں چھڑن ڈہنے، اینے مسلمان شہید ہو گیا نے۔ جے چھیڑی جا پھر مومن زیادہ دیر چوپ رہ سکدا، چوپ نہیں رہ سکدا۔ اور اے اللہ دے فضل نہ جدو بول دا جدو ہل دا، پھر اللہ دے فضل و رحمت دینا، اور بڑی تو بڑی دنیا دی کو طاقت ہوئے اے دا مقابلہ بھی بولو کر سکدی نہیں۔ میں دا سے رہا ہوں کہ اللہ ذوالجلال والاکرام نے مومنوں شہد دی مکھی دی مثال دیتی ہے۔ اور آذرہ غور فرمانا، ایک دن نہ جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ شہد جیڑا جسم دیاں بیماریاں تو بندے نو شفا دیندا، تے قرآن جیڑا اے بندے دے دل نو شفا دے دیندا۔
شاید بندے دے جسم نو شفا دیندا تے اللہ دا قرآن بندے دے دل نو بیماریاں تو شفا دے دیندا گجراں والیو جویں لوہے نو زنگ پیا جاندا ہے لوہے دا زنگ اتارنا ہوئے لیاؤ جی مٹی دا تیل استعمال کریے لوہے نو زنگ پیا گیا اتارنا لیاؤ جناب فلانا کیمیکل استعمال کریے تیزاب استعمال کرو تے زنگ لت جائے گا او گجراں والیا دلانو زنگ پہ جاندے نے دلان دا زنگ اتارنا ہوئے تے رب دا قرآن پڑھیا کر دلان دا زنگ اتارنا ہوئے تے اللہ دا قرآن پڑھیا کر جناب ابن مسعود فرماندے نے شاید جسم دیاں بیماریاں تو شفائے اور قرآن جیڑا اے دل دیاں بیماریاں تو شفا عطا فرما دیندے اللہ قرآن دا سچا پیار نصیب فرما دے میرے تے توڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن پیارے پیغمبر علیہ السلام تشریف فرمان آن والا ایک نبی دا غلام آیا آپ دا صحابی آیا آکے عرض کردہ سونیا میرے بھائی دا پیٹ خراب ہو گیا جی میں ساڑی بھی عادت ہے چلو مسجد جو بیٹھے ہیں یا کسی محفل چ بیٹھے ہیں کسی مجلس چ بیٹھے ہیں بندہ کوئی تکلیف ہوئے جی میں آج کل عام بیماریاں چل گئی نے ایک بیٹھا ہوندہ ہے یار کوئی شوگر دا ہی نسخہ دس دے تے جنہوں شوگر ہے وہ 50 نسخے تو آنو دسے گا دو جاندہ یار کو بلڈ پریشر دا ہی نسخہ دس دے وہ 1000 نسخے دسے گا پاکستانی قوم خیار نال ہاں ایٹ پٹو تے تو آنو حکیم نظر آؤں گے ڈاکٹر نظر آؤں گے اے پیارے پیغمبر علیہ السلام اور میرا دعویٰ میرے مصطفیٰ دلان دے بھی حکیم نے تے جسمانی بھی حکیم نے پیارے پیغمبر علیہ السلام دلان دے طبیب آقا روحانی طبیب بھی نے میری سرکار جسمانی طبیب بھی نے عرض کردائے اللہ دے پیارے نبی جی میرے پائی دا پیٹ خراب ہو گیا محبوب کو نسخہ ارشاد فرماؤ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جا جا کے اپنے پائی نو شہد پلا چلے گیا جا کے نا بھائی اپنے نو شہد پلایا واپس آ کے نا تھوڑی دیر بعد آ کے عرض کردہ سونیا او تے اگے نالوں بھی بہتا کم گڑبڑ ہو گیا دے حضور ہوتے بہتا کام خراب ہو گیا شاید پلان نال میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جا جا کے اپنے بھائی نو شاید پلا دوبارہ گیا جا کے دوبارہ شاید پلایا پھر واپس میرے آقا دے کول آیا اللہ دے پیارے نبی جی ہوتے اور زیادہ مسئلہ خراب ہو گیا ہے میرے آقا علیہ السلام فرمان دینے او پروانیا جا جا کے اپنے بھائی نو شاید پلا تیرے بھائی دا پیٹ تے غلط ہو سکدا رب دا قرآن نہیں غلط ہو سکدا تیرے بھائی دا پیٹ تے غلط ہو سکدا قرآن نہیں غلط ہو سکدا کیونکہ اللہ دے قرآن دا فیصلہ تے اعلان ہے فیہ شفاء للناس اللہ ذوالجلال نے اے دے اندر لوگاں واسطے شفا رکھ دیتی ہے اللہ دے پیارے نبی جی میں اپنے بھائی نو دجی دفعہ شہد پلایا اور زیادہ مسئلہ خراب ہویا میرے آقا فرماندے نے جا جا کے اپنے بھائی نو شہد پلا تیرے بھائی دا پیٹ غلط ہو سکدا رب دا قرآن نہیں غلط ہو سکدا پھر گیا جا کے شہد پلایا واپس آ کے آندہ سونیا جو تساں فرمایا سی او ہوئی سچ
سونے جو تساں فرمایا سی او ہوئی حق ہے۔ میں اپنے پائی نو بار بار تو آڈے آڈر تے حکم نال آقا شہد پلاندا رہا ہوں، اللہ نے شہد دی برکت نال میرے پائی نو شفا عطا فرما دیتی ہے۔ میرے بھائی میرے برادر، اے شہد دی مکھی نفیس بھی بڑی ہے، شہد دی مکھی مٹھاس پیدا کر دیے، شہد دی مکھی پکی بھی بڑی ہے۔ اپنے مشن اندر اللہ ذوالجلال نے ڈیوٹیاں لگائیاں۔ اور نمبر 2 دوسری مکھی دا ذکر بھی اللہ ذوالجلال نے قرآن دے اندر فرمایا۔ اللہ فرماندے نے یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له ان الذین تدعون من دون اللہ۔ میں قرآن تیری عظمت تو صدقے جاواں، اس مکھی دا تذکرہ قرآن نے زباب کہہ کے او دا ذکر فرمایا۔ خلیفہ مامون ایک دفعہ نا اپنے دربار چ بیٹھا، مکھی ایڈی ٹھیٹ، تو انہوں پتا ہے نا کئی مکھیاں بڑیاں ہی ٹھیٹ ہوندیاں، جو میں کئی بندے بڑے ٹھیٹ ہوندے ہیں، کئی مکھیاں بڑیاں ٹھیٹ ہوندیاں نے۔ انہیں جدو بہنا بری مجلس چ بہنا، جدو بہنا حرام دیاں مجلسیں بہنا، جدو بہنا اللہ دیاں نافرمانی دیاں مجلسیں چ بہنا۔ مکھی دی مثال گھریلو مکھی قرآن نے زبابہ کیا، اے جدو بیندیے روڑیاں تے ہی بیندیے، اے جدو بیندیے زخماں تے ہی بیندیے، اے جدو بیندیے گندگی تے بیندیے۔ اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا۔ اللہ فرماندے نے سونیا وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُ مِنْهُ ضَعْفَ الطَّالِبِ وَالْمَطْلُوبِ۔ قرآن دے اندر او دا تذکرہ فرما کے نا اللہ ذوالجلال فرما رہے نے سونیا آجڑے اللہ دے علاوہ اللہ دے شریک بنائے جاندے نے، اے بیچارے تے سونیا ایک مکھی بنان جوگے نہیں۔ مکھی بنانا تے بڑی دور دی گل ہے، انہ دے کھانے چو مکھی کو ذرہ اٹھا کے لے جائے، اے مکھی کو لو چھڑان جوگے نہیں بیچارے۔ اے خلیفہ مامون اپنے دربار چ بیٹھا، ایک مکھی آ کے نا بار بار تنگ کرن رہی ہے، بار بار تنگ کر دی۔ اور تو انہوں پتا نا کئی دفعہ اینا پریشان کر دین دی ہے، اینا پریشان کر دین دی ہے کہ بندہ بڑا طاقتور ہے، بہت بڑا حکمران ہے، اور جناب بڑا اے اپنے آپنو پھنے خاں سمجھ دا، لیکن معمولی جی مکھی، چھوٹی جی مکھی اے دا جینا حرام کر دین دی ہے۔ پچھلے دنوں کچھ عرصہ پہلا دنیا دی سپر پاور دا حکمران صدر اوباما او دے متعلق اخبارات نے لکھیا بھئی ایک مکھی نے انہوں ناکو چنے چوا دیتے، ایتھو اڑائے تھے، ایدھر بہ جائے، ایتھو اڑائے تھے، ایتھے بہ جائے، ایتھو اڑائے تھے، ایتھے بہ جائے۔ خلیفہ مامون ایک دفعہ نا انجی ایک مکھی تو پریشان ہو گیا، امام شافعی رحمت اللہ علیہ ملے تے ایک کہنے لگا اے مکھی نو اللہ نے کادے واسطے بنایا؟ تے امام صاحب فرمان لگے حکمرانہ نو ذلیل کرنے واسطے بنایا۔ مکھی نو کادے واسطے بنایا؟ فرمایا حکمرانہ نو ذلیل کرنے واسطے، جنہ دے سامنے بندیاں دی کوئی حیثیت نہیں ہوندی، مکھی ایسے چنے چباندی ہے بھئی بندہ پریشان ہو کے رہ جاندہ۔ اللہ اللہ رب العالمین نے اس گندی گھریلو مکھی دا، بلکہ جتنیاں مکھیاں نے نا باقی دیاں ساریاں مکھیاں نو جہنم چ سٹیا جائے گا، شاید دی مکھی دے علاوہ شاید دی مکھی جہنم نہیں جائے گی، باقی ساریاں مکھیاں نو جہنم چ سٹیا جائے گا۔ اے نہیں کہ مکھیاں نو عذاب ہونا ہے، انہاں گناہ بڑا وڈا کیتا ہے، عذاب نہیں، بلکہ اللہ ذوالجلال نے مکھیاں نو جہنم وچ سٹنا ہے، جہنمیاں واسطے عذاب بنا کے،
جہنمیاں واسطے عذاب بنا کے بطور عذاب نہ مکھیاں نو جہنم چ داخل کیتا جائے گا۔ میرے بھائی میرے برادر، دو قسم دیاں مکھیاں، ایک شہد دی مکھی ہے، ایک گھریلو مکھی ہے۔ دو قسم دے بندے، ایک مومن ہے، ایک اللہ دا نام فرمان ہے۔ اللہ دا نام فرمان گندیاں مجلساں چ بیندا، گندیاں محفلاں چ بیندا، شرک و بدعات دیاں محفلاں چ بیندا، شرابیاں زانیاں جوئے بازاں دیاں محفلاں چ بیندا۔ جویں گندی مکھی روڑیاں تے بیندی ہے، زخماں تے بیندی ہے، مومن بندے دی مثال شہد دی مکھی دی ہے۔ مومن مکھی شہد والی جدو بیندی ہے اچھی جگہ تے بیندی ہے، جدو بیندی ہے نفیس جگہ تے بیندی ہے، جدو بیندی ہے اپنے چھتے دے اندر شہد بنان واسطے بیندی ہے۔ مومن بھی جدو بیندا قرآن دی مجلس وچ بیندا، قرآن دی محفل وچ بیندا، ذکر فکر دیاں مجلساں وچ بیندا ہے۔ اس واسطے اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر نام لے کے ذکر فرمایا، وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّخْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ۔ شہد دی مکھی مٹھاس پیدا کر دیئے، اے دے کارخانہ رب نے پیٹ وچ لگا دیتا ہے، اے مٹھاس پیدا کر دیئے، مٹھاس تقسیم کر دیئے۔ اور مومنوں مٹھے ہو جاؤ، لوگ تو اڈے لاگے بین قرآن دیاں گلاں سنن، حدیث مصطفیٰ سنن، لوگ تو اڈے قریب آن، تو اڈے اخلاق دے چرچے تے تذکرے کرن، لوگ تو اڈے قریب آن، تو اڈے گرویدہ ہو کے رہ جان۔ ایسی زندگی گزار، پھر انشاءاللہ الرحمن دنیا چ بھی عزت ہے، قیامت نو بھی عزت ہے۔ اللہ منو تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ شیر پنجاب حفظہ اللہ تشریف لے آنے، میں ان الفاظ تے اکتفا کردہ ختم کرنا۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک بعد۔